حضور کریم درنگے ہوئے سرکار فرمائے نے اما کھیر تیڑا ورتا مانتے حق تیرے کیوں نہ رسا بی بی آدھیے میڈا سونا جن میڈے چوکھے حق رہ گئے جڈان دا سئی میڈے گھر قدم پا چھوڑی میڈی چھوپڑی کو عرش تک پوجا چھوڑی سئی جے تانی تائیں میڈے گھر قدم پایا نہ میں کتا ویل ہے دا ٹکوری ہاتھ آیا نہ سئی ہون بیٹھی آدیا پھیا سر سبز فرید جا چھوکا سہجو خل کی چائی چھوکا نند نمامن کھیر مولا مان وسایا فرمائے نے اماں میں ضرور ویساں فرمائے نے بچہ جو زورے نال ویسو تا مکہ نہ جھلے سا فرمائے نے جدہ سویر تھئیے سرکار بھی رلے حضور دے پھرا بھی حضور دی چھان دے تلے بکریاں گھین دے جیملے جنگالے پہنچیں سارے آجری حضور دا دیدار کرانا ہی کھائی یارو کتنی خوش قسمت تکھیاں جیرے دیہتے جو ہم سرکار دا چہرہ نظر حضور سے فرمائے مار کا آجری ہو اے پہاڑ دے اور ہوتا بکریاں چلیں دے کھڑو تے پروں کیوں نہ وے انہاں یا کہ سینہ خود ویندوں نہ تے کبھیاں دیندوں وہ کیوں میاں آکے سیاں اٹھاں تا وڈے وڈے سیاں ناہارن وڈے وڈے شیرن مسکے محبوب آدھے کیا تھی پیا جو شیرن میں دیوی اچھے پیرن فرمائنے جلو میں محمد ذمہ واراں او تا ڈر گن سرکار دے ویر رلے پہ وے فرمائنے جیرے ویلے او بے آجری اممہ حلیمہ کنے پوچھ گئن آنکھیں نیلی اممہ حلیمہ آج نہ چینجا ولدینی بکریاں نہ چیندے ولدینی پتر تیرے مکی پتر کو جھل جھل تھکو ناون پہاڑ دے پروں اتھا وڈے وڈے شیرن اساؤڈی ککھن سی سنی ہون پار گیا کھڑی خطر ولدے یعنی ولدہ بی بی مسکیے آگے بچے جمیڈا مکی پتر ہونا ڈالے نہ کم میں نہ ملالے اور تو ہاں سمجھی بندو شاید نکڑا دالے میں کتا موجود ہوں دا پینگے کنوحال ہمیں پینگے کنوحال کی میں فرمائنے جدہ مدنی کو چامن گئی ہم میری دید جو پئیے مدنی دی لب مسک دیوی نظر آئیے لب چل دیوی نظر آئیے میں جو کن لئیے آبادم دی پئیے اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی میرا ربا میری گناہگار امت کو چھوڑ دے انہیں دے گناہ والیاں رسیاں تروڑ دے انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ دے او میرے بچے جیڑا مدنی جم گے امت دے بارے چاہ سک دے میریاں بکریاں خیر نال ولا سک فرمائنے جدہ اثر تھائیے تھوڑی دیر تھائیے تے بی بی کو مونجھ آئیے جدہ باہر دیکھن کتے گئیے آنکھیں میں ڈٹھے میرا سارا مالی سلاماتے ہر ایک مالی سلاماتے خدای دا لج پالی سلام بی بی حضور کو بھاکل کریے ایک پاسے بھی لائے او بے بالے کو کلا گھن گئے آدھے میرے بچے حال تھا جو آج مکی ویر بکریاں کیویں چرایا ہن آج چھانگا میرے محمد کیویں ملایا ہن دھاڑ کرتے ہو دنڑی اممہ حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا اتھاں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکتا
سجدہ اما جدا پہاڑ دے پروں گیوں شیر کو دھرکدا دیٹھے سے اساری پھپڑی کو پھڑکا رہا میٹھے محمد دے منہ وچ مسکان اکھے سندریے سے حضور گول لیکا چا چھکے فرمائے نے ڈرونا تمہاں لیکے کھڑ رہو بکریاں تھیں چرو شیر تو حق کچھ نہیں اکھے اساں کے زیویرہ سکو تکڑے وچ کھڑائی تو بھی تکڑے دے اندر پہیا فرمائے نے میرے پھراو کڑے وچ اوہو پہے چاہیدہ محدود ہوئے چاہیدی نہ حد تے نہ حدود ہوئے درود ہوئے جتھاں دلہ کے زتھائی موجود ہو فرمائے نے اما اکھی نال دیٹھے سے پر ایک نو شیر دھوکڑی مرے دے حل جڑا مدنی دے نیڑے وے دے حل کانو یسجدون علی محمد شیر کا میرے محمد کو سجدے پہ دے دے حل حضور دے رنگے ہوئے انشاءاللہ اگی تے سونا خطاب حضرت صاحب کا سن سو اللہ تہاری تے میری حاضری قبول فرماوے